السلام علیکم دوستو، اک یونانی فلاسفر نے اک بندے نوں اپنے کول ناشتے تے بلایا۔ بندہ ناشتہ کرن آ گیا۔ فلاسفر نے ناشتہ منگوایا، نال اک پیالہ شوربے دا منگوایا۔ اس پیالے دے اندر شوربا سی۔ اوہ بندہ ناشتہ کردا رہیا، کردے کردے اوہنوں محسوس ہویا، فیل ہویا کہ جس طرح شوربے دے اندر سپ اے۔ اوہنے کوئی گل نہیں کیتی، اوہدی عزت رکھی۔ صرف اوہنے ناشتہ چھڈیا اوتھے، اوہنے ختم کر تا ناشتہ۔ لیکن اوہدے نا دل چ بڑی عجیب جیہی گل آئی کہ یار، پیالے دے اندر سپ سی۔ اوہ گھر چلا گیا۔ گھر دن گزر گیا، شام ہو گئی تے جیسے شام ہوئی، اوہدے پیٹ چ درد ہونی شروع ہو گئی بہت زیادہ۔ رات ساری بہت شدید درد رہی، بہت تیز درد رہی۔ سارے گھریلو ٹوٹکے یا اس دور جیہڑا کوئی مطلب حکیم سی، اوہنوں وی چیک کروایا تے دوائی شوائی کھادی، کوئی فرق نہیں۔ ساری رات بہت شدید درد ہوئی اور کسے وی چیز نال فرق نہیں پے رہیا۔ صبح ہوئی، اوہ دوبارہ واپس فلاسفر کول آیا بندہ۔ اوہنے آ کے کہیا، جی تسیں کل میرے نال اس طرح کیتا ہے کہ میرے ناشتے دے نال جیہڑا شوربا سی نا، شوربے دے اندر سپ سی۔ فلاسفر نے آکھیا، ایسی کوئی گل نہیں ہے، آپاں دوبارہ منگوا لینے آں شوربا، آپاں فیر اج منگوا لینے آں۔ اوہنے فیر شوربا منگوایا، شوربے دا پیالہ رکھیا اوہدے سامنے۔ اوہنے فیر جدوں برکی لان دی کوشش کیتی، نوالہ لان دی کوشش کیتی، تے فیر اوہدے اندر سپ فیل ہویا، سپ نظر آیا۔ اوہنے کہیا، یار، فیر وچ سپ اے۔ فلاسفر ہسیا اور اوہنے آکھیا، اتے چھت تے نظر مار۔ چھت تے نظر ماری تے اوہ نا سپ دا سکیچ بنیا سی، سپ دی کوئی تصویر بنی سی چھت تے، جیہڑا کہ اوہدا عکس شوربے والے پیالے چ نظر آ رہیا سی۔ اور فلاسفر نے اوہنوں کہیا کہ کوئی سپ نہیں سی، کوئی ایسی ویسی گل نہیں سی، صرف تیرے ذہن دا وہم سی، جیہڑا کہ ساری رات تینوں درد بہت شدید ہوندی رہی اے کہ تیرے ذہن چ ایہہ گل آ گئی سی کہ میں شوربا جیہڑا اے اوہ سپ والا پی لیا۔ لہذا دوستو، اسیں اج دے دور چ وی ساڈے ذہن اور دلاں دے وچ وی کئی طرح دے وہم ہوندے نیں، جیہڑے کہ سانوں ختم کر دیندے نیں۔ ساڈی زندگی جیہڑی اے، اوہ اینی کو پریشانی نال گزر رہی ہوندی اے اور گل کوئی وی نہیں ہوندی، صرف ذہن دا وہم ہوندا۔ تے ساڈے دل دے اندر، دماغ دے اندر جنے وی وہم نیں، اپنی زندگی چوں سارے وہم کڈھ کے اپنی زندگی نوں خوبصورت بنا کے گزارن دی ضرورت اے۔ اور جدوں تسیں اپنے دل دماغ دے اندروں سارے وہم، ساریاں پریشانیاں کڈھ دیو گے، زندگی دا اک رخ ہی بدل جائے گا۔ اور وہم اس طرح دے ہوندے نیں کہ سانوں ختم کر دیندے نیں، ساڈی زندگی عذاب بن جاندی اے اور ہوندا کچھ وی نہیں۔